روس تے یوکرین دی جنگ دے وچ بھارت ایہہ سمجھدا ہے کہ اوہ کوئی نہ کوئی جیہڑا ماسٹر سٹریٹجسٹ ہے نا، اوہ ہے، لیکن ذرا اوہنوں نیڑے آ کے ویکھیے تے پوری دی پوری کہانی جیہڑی ہے، اوہ کوئی ہور ہی منظر پیش کردی ہے۔ ایہہ طاقت نہیں ہے، ایہہ اک سمجھ لو اک پوزیشننگ دا کھیل ہے۔ بھارت اک پوزیشن چاہندا ہے، لیکن اوہ وی ایہدی پوزیشن ڈگمگاندی پئی ہے۔ لیکن حقیقت کی ہے؟ اسی ایہناں طرح کوئی ہوا چ گلاں نہیں کردے ہیگے کہ بھارت دو نہیں بلکہ تن کشتیاں دے اتے سوار ہے، اور تنوں کشتیاں اک ڈائریکشن چ نہیں ہیگیاں، تنوں کشتیاں مختلف مختلف راستیاں تے چلدیاں پئیاں۔ ہن سنو ایہہ کشتیاں کیہڑیاں نیں۔ روس توں ایہنوں سستا تیل چاہیدا ہے، امریکہ توں ایہنوں ٹیکنالوجی تے انٹیلیجنس چاہیدی ہے، ایہہ کہندا بھئی ایہناں توں ایہہ لو۔ یورپ دے کولوں ایہناں نوں اخلاقی واہ واہ چاہیدی ہے، اوہ وی سمیٹ لو۔ ایہہ تنوں کشتیاں جنہاں دے اتے ایہہ سوار ہے۔ مزیدار گل پتہ کی ہے؟ مزیدار گل ایہہ ہے کہ روس بڑا سیانا ہے۔ روس ایہنوں اک اچھا اپنا خریدار سمجھدا ہے، امریکہ ایہنوں چین دے خلاف جیہڑا نا اوہ اک مہرہ سمجھدا ہے، اور یورپ ایہنوں اک ایمبیولنٹ یعنی اک ہچکولے کھان والا ملک جیہڑا نا اوہ سمجھدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دے ولاگ دے وچ ڈائریکٹ انڈیا دیاں چالاکیاں جیہڑیاں اس ٹائم اوہ سفارتی سطح دے اتے کردا پھردا ہے نا، اوہ دسدے ہاں اور اج دا ولاگ کردے ہاں شروع۔ جیویں کہ میں تہانوں آکھیا کہ بھارت دیاں چالاکیاں دے بارے چ گل کرنی ہے، خاص کر کے اوہ چالاکیاں، اک تاں اوہ خیر اپنے اندر کھاتے وی کردا پھردا ہے، دوجے پاسے اوہ سفارتکاری جیہڑی کردا پھردا ہے، اک ناکام کوشش کردا پھردا ہے۔ بھارت پوری دنیا دے وچ اپنا جیہڑا لوہا منوان نوں پھردا ہے نا، اوہدی ناکام کوشش کردا پھردا ہے، جیہدے وچ بار بار بھارت خود ہی اپنے آپ نوں دھوکا دیندا پیا۔ روس تے یوکرین دی جنگ دے وچ بھارت ایہہ سمجھدا ہے کہ اوہ کوئی نہ کوئی جیہڑا ماسٹر سٹریٹجسٹ ہے نا، اوہ ہے، لیکن ذرا اوہنوں نیڑے آ کے ویکھیے تے پوری دی پوری کہانی جیہڑی ہے، اوہ کوئی ہور ہی منظر پیش کردی ہے۔ ایہہ طاقت نہیں ہے، ایہہ اک سمجھ لو اک پوزیشننگ دا کھیل ہے۔ بھارت اک پوزیشن چاہندا ہے، لیکن اوہ وی ایہدی پوزیشن ڈگمگاندی پئی ہے۔ بھارت نے بڑے جیہڑا نا اوہ انداز دے نال پیوٹن دا استقبال کیتا ہے، ریڈ کارپٹ جیہڑا نا اوہ وچھیا ہے، بڑیاں کوئی جپھیاں تے پپیاں پئیاں نیں پیوٹن صاحب نوں۔ ایہہ تاثر دین دی کوشش کیتی گئی کہ بھارت روس دے نال کھڑا ہے شانہ بشانہ۔ لیکن پیوٹن دے اگلے ہی دن امریکہ دی سینئر جیہڑی سفارتکار ہے، اوہ دلی وچ موجود سی۔ اور بھارت جیہڑا کل تک روس دی جھولی چ بیٹھا سی، اگلے دن سدھا واشنگٹن دی لائن دے وچ کھڑوتا نظر آ رہیا سی۔ سمجھے تسی؟ مینوں دسو کہ بھارت دی ایہہ کیہڑی سٹریٹجی ہے؟ ٹھیک ہے، ایہہ کوئی سٹریٹجی نہیں ہیگی، بلکہ اک سٹریٹجک اینگزائٹی ہے، اک سٹریٹجک بے چینی ہے۔ تسی سمجھ رہے ہو نا؟ ایہہ بھارت بہت ہی بوکھلاہٹ دا شکار ہے، خاص کر کے معرکہ حق توں بعد۔ ایہہ اوہ بھارت ہے جیہڑا دنیا نوں پاور دکھاؤنا چاہندا ہے، لیکن جیہڑے فیصلے ایہہ بھارت یعنی انڈیا خود کردا ہے، اوہناں فیصلیاں دے اتے ایہہ اپنے آپ ہی خوفزدہ وی ہوندا ہے۔ یعنی ایہہ اپنے کیتیاں ہویاں فیصلیاں دے اتے وی ڈاؤٹ کردا ہے اور شک کردا ہے۔ اچھا، بھارت چاہندا ہے کہ امریکہ وی ساڈے توں ناراض نہ ہووے، روس وی ساڈے توں ناراض نہ ہووے اور یورپ وی ساڈے اتے کوئی شک نہ کرے اور چین نوں وی پیغام چلا جاوے کہ اسی بہت وڈے کھلاڑی ہاں، یعنی چین نوں وی نال نال رکھنا ہے۔ لیکن حقیقت کی ہے؟ اسی ایہناں طرح کوئی ہوا چ گلاں نہیں کردے ہیگے۔ حقیقت کی ہے؟ حقیقت جناب ایہہ ہے کہ دنیا چنگی طرح جاندی ہے کہ بھارت دو نہیں بلکہ تن کشتیاں دے اتے سوار ہے، اور تنوں کشتیاں اک ڈائریکشن چ نہیں ہیگیاں، تنوں کشتیاں مختلف مختلف راستیاں تے چلدیاں پئیاں۔ ہن سنو ایہہ کشتیاں کیہڑیاں نیں۔ ایہہ جناب روس توں ایہنوں سستا تیل چاہیدا ہے، کہندا لے لو۔ امریکہ توں ایہنوں ٹیکنالوجی تے انٹیلیجنس چاہیدی ہے، ایہہ کہندا بھئی ایہناں توں ایہہ لو۔ یورپ دے کولوں ایہناں نوں اخلاقی واہ واہ چاہیدی ہے، اوہ وی سمیٹ لو۔ ایہہ تنوں کشتیاں جنہاں دے اتے ایہہ سوار ہے۔ اور فیر دنیا نوں ایہہ دسو کہ جیہڑا بھارت ہے، سیکولر بھارت جیہڑا ہیگا ہے، اوہ اصولاں دا اک ملک ہے۔ لیکن مینوں ایہہ وی دسو کہ کیہڑے اصول؟ تسی کیہڑے اصولاں تے چلدے ہے؟ ایہہ تہاڈے اوہ اصول نیں جیہڑے مفادات دے مطابق بدلدے رہندے آ؟ تہانوں جتھوں مفاد نظر آندا ہے، تسی اودھر نوں اپنی کشتی موڑ لیندے۔ اچھا، ہن جیہڑا نا اوہ زیلنسکی دی وی جیہڑا نا اوہ خبراں گردش کردیاں پئیاں نیں، لیکن حقیقت کی ہے کہ بھارت دے کولے کوئی وی ایسا کارڈ نہیں ہیگا جیہڑا ایہہ کھیڈ سکے۔ مزیدار گل پتہ کی ہے؟ مزیدار گل ایہہ ہے کہ روس بڑا سیانا ہے۔ روس ایہنوں اک اچھا اپنا خریدار سمجھدا ہے، امریکہ ایہنوں چین دے خلاف جیہڑا نا اوہ اک مہرہ سمجھدا ہے، اور یورپ ایہنوں اک ایمبیولنٹ یعنی اک ہچکولے کھان والا ملک جیہڑا نا اوہ سمجھدا اے۔ اس توں علاوہ بھارت دی جیہڑی اصل حیثیت اے، اوہ کی اے؟ حالانکہ بھارت دی اصل حیثیت ایہہ وی اے کہ نئی دلی وی ایہنوں قبول کردا نہیں ہیگا، اوہ وی ایہنوں منن توں انکار کردا اے۔ امریکہ دی طرفوں اک بیان سامنے آیا۔ اوہ بیان ایہہ آیا کہ روس تے یوکرین جیہڑے نیں، اوہ ہن امن جیہڑی ڈیل اے، اوہدے بہت نیڑے اے تے بھارت دیاں اکھاں وچ اک لمحے واسطے خوف دا جیہڑا جھٹکا اے نا، اوہ ساریاں نوں نظر آیا، جیہنوں ڈپلومیسی دی زبان دے وچ بینگ لیفٹ آؤٹ کہندے۔ بھارت ایہہ چاہندا اے کہ اوہنوں ہر وڈی میز دے اتے جیہڑا نا اک کرسی ملے۔ پرانا خواب، لیکن بہت وڈی پاور بننا چاہندا اے۔ لیکن مسئلہ ایہہ اے کہ کرسی منگن نال نہیں ملدی، کرسی ملدی اے اپنی پوزیشن دے نال، اپنی اتھارٹی بنانی پیندی اے اس کرسی واسطے۔ ایہہ کہندے آ کہ بس ٹیبل لگیا ہووے تے سانوں کرسی مل جاوے۔ آہاں، ایداں نہیں ہوندی۔ اج تک بھارت دی کوئی وی پوزیشن جیہڑی اے نا، اوہ واضح نہیں ہوئی، نہ روس دے خلاف، نہ امریکہ دے نال، یورپ واسطے وی نہیں ہیگی اور نہ ہی یوکرین دے حق دے وچ۔ صرف مصلحت، صرف تجارت، صرف دوغلا پن، اور بھارت ہمیشہ ہی ایہہ عمل کردا اے۔ ایہہ اے بھارت دی اک اصل اسٹریٹجک سچائی۔ بھارت اپنے آپ نوں اک رائزنگ پاور سمجھدا اے، سمجھے تسیں؟ لیکن بھارت اک رائزنگ پاور نہیں، بلکہ بھارت اک سوئنگنگ پاور اے۔ ہچکولے کھاندی، جھولے کھاندی سوئنگنگ پاور۔ ایہنوں کسے طریقے کار دا ہی نہیں پتا ہیگا۔ اودھر روس ایہنوں گیماں پا رہیا اے، ایہہ سمجھدا اے کہ جی ساڈی گڈی چڑھ گئی اے۔ اچھا، ایہی وجہ اے کہ روس اپنی گیم کھیڈدا پھردا اے، امریکہ آپدی گیم کھیڈدا پھردا اے، یورپ آپدی گیم کھیڈدا پھردا اے، لیکن ایہہ نلا تللا جیہڑا بھارت اے، ایہہ اس خوش فہمی دے وچ پھردا اے کہ میں تناں نوں متاثر کر لیا۔ واہ بھئی واہ۔ دنیا دے وڈے فیصلے ماسکو وچ تے واشنگٹن وچ تے برسلز دے وچ ہوندے پئے آ، لیکن نئی دہلی دے وچ ایہہ سوچدے پئے نیں کہ صرف اور صرف اک سمائلنگ پوز دے کے یا کسے نال جپھی پا کے یا کسے نال ہتھ ملا کے ساڈا کم ہو گیا اور اسیں سفارتی لحاظ نال بڑے کامیاب ہو گئے۔ ایداں نہیں ہیگا۔ تہانوں میں سچ دساں ویسے انڈیا آلیو، یا جنے وی میرے دیکھن والے ہیگے نیں، سچ ایہہ اے کہ بھارت ایس ویلے عالمی سیاست دے اتے اک بہت وڈا کردار نہیں، بلکہ اک بہت وڈا تماشائی بنیا پھردا اے اور اپنی رسوائی ایہہ اپنے ہتھوں ہی کراندا پیا۔ اور تماشائی جیہڑا اے، اوہ بھاویں جنی مرضی وڈی سکرین تے بہہ جاوے، کوئی وی کھیڈ اوہدے ہتھ چ نہیں آندا۔ بھارت دی ڈپلومیسی دا جیہڑا اصل چہرہ اے، اوہ ایہی اے۔ جیہڑی ایہہ ڈپلومیسی کردے آ یا کھیڈدے آ، اوہ ایہی اے کہ ڈرامہ زیادہ کرو تے ہمت گھٹ، دعویٰ وڈا کرو تے حیثیت ساڈی چھوٹی اے۔ وڈے وڈے دعوے کرنے آ تے پلے کچھ ہے کوئی نہیں۔ بہرحال، اس ساری صورتحال توں ایہہ چیز واضح ہو جاندی اے کہ بھارت جیہڑا نا، اوہ پاور نہیں، بلکہ پوزیشن خریدن دی کوشش کردا پیا۔ ایہہ جیہڑا میں اج دا سارا وی لاگ کیتا اے، ایہدا لبِ لباب ایہی اے کہ بھارت پاور نہیں، بلکہ اک پوزیشن خریدن دی کوشش کردا پیا۔ اور ایہہ پوزیشن جیہڑی اے، جو خریدنا چاہندا اے نا، اوہ اوہنوں کدی وی نہیں مل سکدی۔ اور تہانوں پتا اے کہ پوزیشن جیہڑا نا، اوہی بندہ خریددا اے جیہنوں پتا ہوندا اے کہ میرے کولے کوئی پوزیشن ہی نہیں ہیگی۔ لیکن حالانکہ بڑے افسوس نال کہنا پیندا اے کہ بھارت جس پوزیشن دے اتے ہیگا سی، اوہنے اپنی اس پوزیشن نوں وی ڈانواں ڈول کر دتا اے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔